مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بڑھن والا بھی اللہ، لیکن جمع کھوال والا بھی اللہ، تریاں ڈور والا بھی اللہ، دنیا دار والا بھی اللہ، بیٹے دیر والا بھی اللہ، بیٹیاں دیر والا بھی اللہ، غوث آدم بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ، علیم بذات الصدور بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، غریب نواز بھی اللہ، مشرق داؤ مغرب داؤ شمال داؤ جنوب داؤ زمین داؤ آسمان داؤ ہواواں داؤ فضاواں داؤ شفاواں داؤ جلوت داؤ خلوت داؤ ظاہر داؤ باطن داؤ اول داؤ آخر داؤ ناریاں داؤ نوریاں داؤ خاکیاں داؤ فلکیاں داؤ فرشیاں داؤ سماویاں داؤ زمینیاں داؤ آسمانیاں داؤ جناں داؤ درندیاں داؤ پرندیاں داؤ انساناں داؤ حیواناں داؤ پوری کائنات دا داتا اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے بھی اللہ تے ہے بھی کلا اللہ اللہ اور تاری چھڑ کے رب دے در بھرے گا، کسی اور دے در تے جائیے کیوں، اور تاری چھڑ کے رب دے در بھرے گا، کسی اور دے در تے جائیے کیوں، اور جدو سب دیاں پوری ہیں کرے دائے، کسی اور دا در کھٹکائیے کیوں، او دی ذات صرف لا ثانی ہے، باقی ساری دنیا فانی ہے، اور باقی ساری دنیا فانی ہے، اور جدو خالق مالک ایک ہوئے، اور جدو خالق مالک ایک ہوئے، در در تے سنو جھکائیے کیوں، اللہ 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 فرمایا کل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا باللہ شیئا وبالوالدین احسانا۔ اے میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دیو اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ نے حرام قرار دیتا ہے کچھ نہ شرک کیتا جائے، ہر شے گوارا شرک گوارا نہیں، گناہ کر کے بندہ آئے غلطیاں کر کے آئے معاف ہو گیا، پر جی شرک کر کے آئے پھر معاف ہو سکتا شرک معاف۔ حضرت مولانا عبداللہ قرداس پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں دمشق دی جامعہ مسجد دے جڑے امام بڑے خطیب سن نا، انہاں دے کوئی پرانے وقت اندر ایک بندہ آیا مغرب تو بعد شام ٹائم آگے کہنے لگا مولانا میں بڑی دوروں آیا تو میں تواڈے کولوں نا ایک مسئلہ پوچھنا آیا، تے مسئلہ ہے کہ میں دسو بھی اللہ پاک کو شرک کیوں نہیں مارا کھانا؟ اللہ کہتے میں سارے گناہ معاف کر شرک نہیں کرنا، کیوں؟ جدو باقی کر دے شرک بھی کر دے، شرک کیوں نہیں مارا کھانا؟ میں نے یار گل تو بڑی چنگی پوچھی، ایک کام کر رات ایتھے رہ، تیرے کو جایا بھی نہیں جانا، دوروں آیا ہے، کیڑا کو بساں دا دور سی، تے رات ایتھے ٹوکے تے صبح میں فجر دی نماز تو بعد درس دینا، تے جدو میں درس شروع کر لگا نا تے تو اٹھ کے ہی سوال کریں تو میں سارے دے وچ جواب دیاں گا، نالے مسئلے دا تینوں پتہ لگے گا، نالے باقی لوگاں نوں لگ جائے۔ میں نے کہا کام تے ٹھیک۔ ان مولانا گھر لے گئے، کھانا کھلایا جتھوں بھی کھلایا، گھر لے جا کے بیٹھک اندر بٹھایا، عموماً بیٹھک جو رستہ ہوندا ہے گھر جان دا تو کرے چلے گئے، تو جا کے اپنی زوجہ محترمہ نوں فرمان لگے بھی مہمان بڑا خاص آیا ہے، ہن دا کھانا دانا تے میں دا کر لیا، لیکن صبح دا ناشتہ جڑا ہے نا انہوں آپا کروانا ہے، تے ناشتہ چنگا جڑا ہے نا چنگا چوسا کروانا ہے، دیسی آنڈے ہونے چاہیے، دیسی گھیو ہونا چاہیے، دیسی گھیو دے پروٹھے ہونے چاہیے، دیسی گھیو جڑا ہے وہ جناب دا حلوہ بنے ہونا چاہیے، خالص دودھ دی کھیر ہونی چاہیے ہے،
تے او زوجہ محترمہ پریشان ہو گئیاں بھی یہ کیڑا ایڈا خاص مہمان جڑا ساڈے مولویاں گھروں دیسی آنڈے کھان لگا ہے ساڈے والوں تے کھٹی لسی بھی کسی نے لبھے تے ساڈے گھروں دیسی آنڈے دیسی گھیو دے پروٹھے تے جناب کھیر ہیں انہوں شک پہ گیا انہیں آکھیا تسی میں نہیں دسو بھی ہے کون ہے انہیں بھی ہر مہمان جڑا آوے تن دسیا کرا بھی کون بندہ ہے مہمان آیا صبح نے چلے جانا ناشتہ نو کروانا ہے تو یہ گلا چھڑ تو چھیتی چھیتی دس بھی سامان ہے گا کہ کوئی نہ جے نہیں ہے گا تو میں نے دس میں چھیتی چھیتی مہیا کرا دیسی گھیو چاہیے دیسی انڈے چاہیے نے دودھ چاہیے دس ہے انہوں ہور شک پہ گیا یہ کیڑا ایڈا ڈاڈا پرانا ہے پر جدی خاطر مولوی صاحب انہیں ایکسائٹڈ ہوئے پہنے انہیں آکھا بھی آپ پہ ہر شہ تو میں نہیں کچھ بھی بنانا جنی دیر تک تمہیں یہ نہ دسیا بھی مہمان ہے کون تے آیا کی ہے انہوں نے بتھیری کوشش کی تھی پر زوجہ محترمہ منی نہ آکھ کے انہیں آکھا بھی تو نہیں کھلون دی تے بیجا پھر تیرے میں دسنا ہے کون اور ساری آواز ادھر جا رہی سی سن رہا سی پر انہیں آکھا کرماڑیے جڑا مہمان آیا نا یہ رشتہ لے کے آیا ہے میرے واسطے تے کہنا بچی ایک مدرسے دی پڑھی ہوئی ہے خوبصورت ہے تے چلو تو سے ادھر بیاہ کر لو بس اینی دیر منہ کٹن دی دیر سی تے چمٹا ہو گیا تے پھوکڑی ہو گئی تے توا ہو گیا تے پوری ٹوکری پانڈے والی ہو پی ٹھا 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 پیو وہ سارا بیٹھک چ بیٹھا ہو ساری فیلنگ سنی جائے بھی ہوندا کی پیا بہرحال انہیں بڑی کوشش کی تھی پر زوجہ محترمہ قابو نہ آئیاں ساری رات وقفے وقفے نہ فیلنگ ہوتی ساری رات صبح نماز فجر واسطے مولانا آئے تے وہ بھی آیا بیچارہ مہمان بھی تے او مولانا نے فجر پڑھائی نہ تے درس شروع کر لگے نا تے او پڑھو نہ نیما ہو کے تے نکلیا باہر انہوں پیچھو وادو کتھے پہ جانا ہے اڑا گل سن خیر ہوئے تو تے سوال پوچھنا سی تے میں تنے جواب دینا سی تے تو تریا جانا ہے انہیں آکھا جی بس راتی میں جواب لب گیا تھا راتی جڑا کوئی تواڈے گھر ہویا نا وہ تو میں نے جواب لب گیا ہے تو آڈے کرتے پہی لڑائی تے میں نے مسئلہ سمجھ آ گیا وہ ایک عورت ذات نو شریک وارا نہیں کھاندا تے رب نو کیویں وارا کھائے گا ایک 4-5 مرلے چ گھر وچ رہن والی عورت نو شریک نہیں وارا کھاندا تے رب نو کیویں وارا کھائے گا وہ تو مالک الملک ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اس وقت فرمایا کل تعالو اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکو باللہ شیئا وبالوالدین احسانا فرمایا کائنات دے لوگو عبادت اللہ دی کرنی ہے تے خدمت ماں باپ دی کرنی ہے وہ کارے والیا بیت الحمد اندران والیا اور میں تیرے سامنے قرآن کریم دے 3 مقامات پیش کر چکے ہوں تو دیکھیا ہوئے گا ان 3 آیتان دے اندر اللہ پاک نے نہ لفظ بدلے نے نہ قانون بدلے نے نہ امداد بدلے ہے 3 آیتان دے اندر بار بار کیا ہے عبادت رب دی کرو خدمت ماں باپ دی کرو عبادت رب دی کرو قدر ماں باپ دی کرو سجدہ رب کے کرو سر ماں باپ دا دبایا کرو اللہ اللہ میں قربان جاواں ایک اور انداز نال میں تانوں ماں باپ دی عظمت سمجھاواں اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک اندر مختلف انبیاء کرام دا ذکر فرمایا جنہاں نبیاں نے اپنے ماں باپ دی عزت کی تھی اللہ پاک نے عزت نو قرآن دا حصہ بنایا ہے پہلے نمبر تے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر دا ذکر قرآن اندر آیا ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے والد محترم نال گل کر لگے نے اپنے ابو جی نو بلان لگے نے مخاطب کر لگے نے اسی بھی بلانے آؤ ساڈا بھی امداد ماں باپ نو بلان داؤ لیکن حضرت ابراہیم دا امداد کیسا ہے اللہ پاک نے قرآن دا حصہ بنایا ہے حضرت ابراہیم اپنے ابا جی نو کول بٹھا دے نے اور فرماندے کہ نے یا
अबती या अबती लिमा ताबुदु मा ला यसमउ वला युबसिरु वला युगनी अनका शैया। कदी फरमाते ने या अबती इन्नी कद जाअनी मिनल इल्मी मा लम यातिका फत्तबिअनी अहदिका सिरातन सविया। कदी फरमाते ने या अबती इन्नी कद जाअनी मिनल इल्मी मा लम यातिका फत्तबिअनी अहदिका सिरातन सविया। बार बार बुलाते ने, बार बार की कहते ने अबू जी अबू जी अबू जी। केड़ा सोहना जुमला है, अबू जी अदब नाल बुलाया, एहतराम नाल बुलाया, पूरी तौकीर नाल अपने बाप नूं बुलाया। ते हुण बाप बोलिया, बाप बोलिया ओ की कहंदा या इब्राहिम लाइलम तंतवे लारजु मन्नका वहजुरनी मलिया। इब्राहिम बाद आ जा, जे तू बाद ना आया मैं तेनू थप्पड़ मारांगा, मैं तेनू पत्थर मारांगा, मैं तेनू टके मारांगा, मैं तेनू घरों बाहर कर देंगा, मैं तेनू अपनी दौलत विचों आग कर देंगा, मैं तेनू पत्थर मार मार के इब्राहिम रजम कर देंगा। हजरत इब्राहिम दा बाप ही बोलिया और हजरत इब्राहिम फिर जवाब अंदर बोले ने की फरमाते ने सलामुन अलैके सलामुन अलैके साअस्तगफिरु लका रब्बी इन्नहु काना बी हफिया। इदा माना की है ऐ मेरे अब्बा जान तुसी मैनू इंज करके थप्पड़ मारोगे मैं तुहाडा हाथ फड़ के चुम लवांगा, तुसी मैनू पत्थर मारोगे मैं तुहानू सलूट मारांगा, तुसी मैनू धक्के मारोगे मैं तुहाडी पगड़ी नू सलूट मारांगा। अबू जी मैं तुहाडे लई दुआवां करांगा, अबू जी मैं तुहाडे वास्ते जनाब बंदा पाक दे सामने दुआवां करांगा, मैं तुहानू सलाम पेश करांगा। हज़रत मोहतरम की पता लगा बाप डांटे, बाप दे अगों बाप नू डांटना नहीं चाहिए, बाप उच्ची बोले बाप दे अगों उच्ची बोलना नहीं चाहिए, बाप गल करे ते बाप दी गल दा जवाब उच्ची आवाज नाल नहीं देना चाहिए। मैनू एक बंदा कहन लगा लो जी मेरे अब्बा जी जड़े ने ना वो ते बड़े बड़े जानी ने, मेरा अब्बा बड़ा बड़ा शराबी है, हुण मैं अपने उस अब्बू दा भी कदर करा एहतराम करा। मैं आखा बिल्कुल कर भवें जानी है ते तेरा बाप है, भवें शराबी है ते तेरा बाप है। हजरत इब्राहिम दा बाप काफर है लेकिन हजरत इब्राहिम पैगंबर ने बेअदबियां नहीं कीतियां, गुस्ताखियां नहीं कीतियां। हजरत दी वकार बाप सख्ती करे नरमी करनी चाहिए, बाप उच्ची बोले बाप दे सामने हौली बोलना चाहिए, बल्कि मैं तिका करना वा उस हाथ नू कट देना चाहिए जिहड़ा हाथ बाप अगे उठ जाए, उस हाथ दा कीमा कर देना चाहिए जिहड़ा हाथ बाप अगे उठ जाए, उस हाथ ते तलाब सुट देना चाहिए जिहड़ा हाथ मां अगे उठ जाए, उस हाथ नू टुकड़े करके कुत्तियां अगे सुट देना चाहिए जिहड़ा हाथ मां अगे उठ जाए। अख न चुकिया कर मां अगे, हाथ न चुकिया कर बाप अगे, हाथ नीवा रखिया कर और अपनी अख भी नहीं रखिया कर। हजरत इमाम इब्न सीरीन रहमतुल्लाह अलैह फरमाया कर दिलन कायनात दे लोगो मैं अपनी पूरी जिंदगी दे अंदर अपनी अम्मी दे सामने इंज गर्दन चुक के कदी गल नहीं की थी, मैं कदी इंज गर्दन चुक के अपनी अम्मी दे सामने नहीं बोलिया, बल्कि मैं अपनी अम्मी दे सामने सर झुका के खड़ा होना वा, अपनी अम्मी दे सामने नजरां नीवियां करके खड़ा होना वा। और फरमाते ने कायनात दे लोगो कदी इंज नहीं होया मेरी मां
گھر وچ ہووے تے میں مقام دی چھت تے چڑھ جاواں میں اپنی امی دی موجودگی اندر مقام دی چھت تے نہیں چڑھدا مینوں ڈر لگدا ہے کہ اللہ پاک نہ کہہ دے تیریاں جُتیاں تیری ماں دے سر تو اونچیاں کر تو چلیاں گئیاں حضرات دی وقار نوں ادب کہندے نے ماں باپ دا احترام کہندے نے ماں باپ دا اللہ اللہ آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ نوں راضی کر تیاں بد جانے او ساواں ماں باپ نوں راضی کر تیاں بد جانے او ساواں اللہ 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 اس گل نو بھلاویں نہ تے ماں نوں لاویں نہ اس گل نو بھلاویں نہ تے ماں نوں لاویں نہ جے باپ دعا کرے دے تیاں ٹل جان بلاواں جے باپ دعا کرے دے اللہ اللہ بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اس بیڑے چ رہندیاں نے اللہ اللہ میری گت شاندی پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل تعالوا واتل ما حرم ربكم عليكم ألا تشركوا بالله شيئا وبالوالدين إحسانا اللہ اللہ توجہ ایتی حضرت یوسف ایتی حضرت ابراہیم علیہ السلام نے نا ہن حضرت یوسف علیہ السلام دی بھی گل سننا ذرا توجہ کرنا اے کو تھوڑی جی کٹ کرو نا پھر آواز ذرا صاف ہے سمجھ آئے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا سیدنا حضرت یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے پیارے پیغمبر 40 سال اپنے باپ تو جدا رہے 40 سال باپ تو جدا رہے سیدنا حضرت یعقوب پیغمبر دروازہ ہوا نال ہلے جناب یعقوب پیغمبر باہر نوں ویکھن لگ جاندے نے کتے میرا یوسف تے نہیں آ گیا کتے میرے دل دا ٹکڑا یوسف تے نہیں آ گیا حضرات دی وقار گل سچی ہے جنہاں دی اولاداں وچھڑ جاندیاں نے انہاں نوں رات نیند کدوں آیا کر دیے انہاں نوں قرار کدوں آیا کردا ہے اللہ پاک دی بارگاہ اندر دعا کریے جنہاں دی اولاداں وچھڑ گئیاں نے اللہ پاک اولاداں ملا دے جنہاں دی اولاداں پردیس اندر نے اللہ پاک انہاں دی خیر فرما دے سیدنا حضرت یوسف علیہ السلام اپنے والد محترم تو جدا ہو گئے نے بھراواں حسد کیتا ہے باپ دی گود وچوں نکلے نے کنویں وچ چلے گئے نے کنویں چوں نکلے نے تے مصر دی منڈی وچ چلے گئے نے مصر دی منڈی چوں نکلے نے تے مصر دے محلات اندر چلے گئے نے مصر دے محلات وچوں نکلے نے تے مصر دی جیل وچ چلے گئے نے مصر دی جیل وچوں نکلے نے تے مصر دے پرائم منسٹر بن گئے نے بادشاہ بن گئے نے اللہ دے پیارے پیغمبر اج 40 بریاں تو بعد حضرت یوسف علیہ السلام نو اپنے باپ نو ملن دا موقع ملیا ہے حضرت یعقوب علیہ السلام آئے اپنے ابا جی نو ملتے نے جفی پا کے تے پی ایم ہاؤس اندر لے کے آندے نے تے سوچ دے نے اور میں اپنے ابا جی نو کتھے بٹھاواں
اے کرسی دے بٹھاواں یہ وزیر اعلیٰ دی کرسی ہے، نہیں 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 یہ کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان بڑا ہے۔ اے کرسی دے بٹھاواں یہ وزیر خزانہ دی کرسی ہے، نہیں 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 یہ کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان بڑا ہے۔ اس کرسی تے بٹھاواں ایک گورنر دی کرسی ہے، نہیں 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 یہ کرسی چھوٹی ہے، میرے ابے دا شان بڑا ہے۔ پھر میں اپنے ابا جی نو تے اپنی امی جی نو کتھے بٹھاواں؟ قرآن کہندا برفعت ابویہ علی العرش وخروا لہ سجدا۔ حضرت یوسف علیہ السلام نے اپنے ماں باپ نو اپنے تخت تے بٹھایا، اپنے تخت تے بٹھایا، سب تو اونچی کرسی تے بٹھایا، سب تو اونچے منبر تے بٹھایا۔ اللہ اللہ میں قربان جاواں او گاڑے والیا تو مسئلہ پلا کی نکلیا ہے، یہ تو گل سمجھ اندر کی آئی ہے۔ گھر وچ سب تو چنگی کرسی ابو دی ہونی چاہیے، گھر وچ سب تو چنگی چارپائی ابو دی ہونی چاہیے، گھر وچ سب تو چنگا بستر ابو دا ہونا چاہیے، گھر وچ سب تو چنگے بیٹھن دا انتظام امی جی واسطے ہونا چاہیے۔ اللہ اللہ میں قربان جاواں، لیکن ایتھے تینج کدوں ہوندا ہے؟ ایتھے اپنے واسطے سونے سونے پلنگ نے تے ابو واسطے ٹوٹی جی منجی ہے، ایتھے اپنے واسطے بہترین سیٹنگ ارینجمنٹ ہے، ماں واسطے ٹوٹی کرسی رکھی ہوئی ہے نا۔ اللہ اللہ میں قربان جاواں، لیکن ایک گل یاد رکھ لے، یہ لین دا دینے، یہ لین دا دینے یہ جو ہوئے گا جو تم اپنے ماں باپ نال کرنا ہے، کل تیری اولاد تیرے نال بھی انج کرے گی۔ اللہ اللہ ایک واقعہ میں تنوں سنا، باپ جناب ماں فوت ہو گئی ایک بچے دی، اللہ لئی کوئی منڈا باپ دا، اللہ اللہ بڑا ہویا جوان ہویا، انہیں جناب بڑا امیر بن گیا، پیسے والا بن گیا، انہیں بڑی بڑی کوٹھی پائی ہے نا، تے کوٹھی دی اندر خلق کر کے ایک پاسی ابو جی دا چھوٹا جا کمرہ بنایا ہے، اس کمرے کے اندر ایک گندی جی چارپائی رکھی ہے، گندا جا بستر رکھیا ہے، وہ دے اندر ابو جی رہندے نے، روزانہ ماں مخصوص برتناں وچ کھانا پا کے چھوٹے بچے نوں دیندی ہے، لے بیٹا اپنے دادا ابو نوں کھانا دے گیا، وہ بچہ روزانہ نہ مخصوص برتناں دے اندر کھانا لے کر کے جاندا ہے، کئی عرصہ دراز تک بچہ کھانا نہیں جاندا رہا۔ ایک وقت آیا بابا فوت ہو گیا، دنیا تو چلا گیا، پتر نے خوشی منائی، چنگا ہویا بابا مغول تھا، انہیں بسترا بھی باہر سٹ دیتا، انہیں جناب برتن بھی باہر سٹ دیتے، جناب چارپائی بھی باہر سٹ دیتی ہے نا۔ تو جڑا بچہ ہے چھوٹا جیا وہ گیا ہے گلاس تے چنگے تے برتن اٹھا کے لے کے آیا ہے، ماں کہندی ہے بیٹا یہ برتن کیوں لے کر کے آئے ہیں؟ ابو پوچھدا بیٹا یہ برتن کیوں لے کر کے آئے ہیں؟ اگو بچہ کہندا بابا یہ برتن میں سنبھال کے رکھ لواں گا، جدوں تو بوڑھا ہوئے گا تے میرا بیٹا انہاں برتناں وچ تینوں کھانا دیا کرے گا۔ تو گاڑے والیا تو کی سمجھنا ہے؟ اس بچے نے انتقام دی وجہ تو آکھیا ہے نہیں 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 نہیں، نکے جے بچے نوں کی پتہ انتقام دا، اس بچہ بار بار انہاں برتناں وچ کھانا لجا کے اس بچے دا ذہن بن گیا ہے، جڑے بڈھے ہو جاندے نے او کچھ دے گلاساں وچ پانی پین دے قابل نہیں رہ جاندے، جڑے بڈھے ہو جاندے نے او چنگیاں چارپائیاں تے لیٹن دے قابل نہیں رہ جاندے، جدوں ماواں بڈھیاں ہو جاندیاں نے او ڈنر سیٹاں وچ کھانا کھان دے قابل نہیں رہ جاندیاں۔ ویر جی جویں دا کرے گا اوویں دا بھرے گا، اپنے ماں باپ نو پریشان نہ کریا کر، اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر۔ ایک اور مقام تے اللہ پاک فرماتے نے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ لوگوں اپنے ماں باپ نال چنگا سلوک کریا کرو۔ اگے کی آکھیا ہے؟ اگے اللہ فرماتے نے کیویں دا سلوک کرنا ہے، کس انداز دا سلوک کرنا ہے؟ فرمایا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ۔ فرمایا میں رب پابند پیا کرنا وا،
میں رب ادب دی حد پیا پانا وا ہر چیز دی کوئی نہ کوئی حد ہوندی ہے اللہ ماں باپ دے ادب دی حد کی ہے فرمایا ماں باپ دے ادب دی حد دے دے فلا تقل لهما اف ماں باپ دے ادب دی حد دے دے کہ ماں باپ نو اف بھی نہیں کہنا ماں باپ نو اف بھی نہیں کہنا آج کل دے صاحب نال ترجمہ کی بنے گا اوہو ابو جی کی کر چھڑیا ہے اوہو امی جی کی کر چھڑیا ہے فرمایا فلا تقل لهما اف انج دا جملہ بھی زبان تو اپنی ماں باپ نے نہیں کرنا او یارو میں تواڈے کول پوچھنا وا او جوانو کالج دے پڑھیو مینوں دسو نا او جوانو یونیورسٹی دے پڑھیو مینوں دسو نا اللہ پاک تے فرماندے نے ماں باپ نو نہیں کہنا جڑا گالیاں کڈدا ہے ماں باپ نو دا کی بنے گا او جڑا تھپڑ ماردا ہے ماں باپ نو دا کی بنے گا او جڑا ماں باپ نو کٹی جاندا اس بدبخت دا کی بنے گا یارو مینوں سمجھ نہیں آندی دنیا کیڑے پاسے جاندی پئی ہے نا اے کچھ دن پہلے دی بات ہے ایک ٹک ٹاکر نے 12 سال دے بچے نے اپنی ماں نو قتل کر چھڑیا ہے اپنی ماں دا خون کر چھڑیا ہے اپنی ماں نو فیر مار دیتا ہے میرے موبائل چ ہجے بھی ایک جناب ویڈیو موجود ہے جو نیوز دی رپورٹ ہے ایک 13-14 سال دی بچی ہے نا اس بچی دا ایک کسی لڑکے نال تعلق بن گیا ہے غلط تعلق بن گیا ہے باپ روکدا ہے باپ منع کردا ہے باپ کہندا بیٹا اے کم چنگا نہیں بعد آ جا جدوں باپ نے تھوڑی جی سختی کیتی ہے نا رات دی تاریکی دی اندر اینے اپنے گھر پہ پسٹل نو چکیا ہے تے ستے باپ دے سر وچ فیر مار دیتا ہے ستے باپ نو پکا پکا سلا دیتا ہے یار ہاتھ کیویں گوارا کردے نے انہاں نو فیر مارن نو جنہاں نے ہاتھ نال پھڑ کے سانو چومیا ہوے کیویں دل کردا ہے اینا ہاتھاں نال انہاں نو تھپڑ مارن نو جنہاں ہاتھاں نال مزدوریاں کر کے سانو کمایا ہوے جنہاں مزدوریاں کر کے تے سانو کھلایا ہوے او لوگوں واقعی قیامت نیڑے آ گئی ہے واقعی قیامت قریب آ گئی ہے جڑے لوگ اپنے ماں باپ نو قتل کرن لگ پے نے ماں باپ دا قتل ہون لگ پیا پتراں دے ہتھوں اور بڑی عجیب بات ہے ٹک ٹاکر جڑا 12 سال دا بچہ ہے نا انہیں ماں نو فیر ماریا ہے تے ماں اینی دیر تک زنداری اسپتال لے کے جانے پولیس والے آ گئے نے نا انہاں پوچھیا ماں کولو ہاں دس ماں تینوں کنے ماریا ہے تے آ کہندی ہے میرے پتر نو کچھ نہ آکھیا جے میرے پتر دا کوئی گناہ نہیں میرے پتر دا کوئی قصور نہیں میرے پتر دا کوئی گناہ نہیں اور لوگوں دیکھو نا اللہ پاک نے کیویں دے جگرے بنائے نے ماں باپ دے ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جناں خدمت کیتی جناں جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جندیاں نال وفا کر لے جندیاں نال وفا کر لے مرم تو بعد دعاواں کر لے جندیاں نال وفا کر لے مرم تو بعد دعاواں کر لے اللہ رحمت دعا دی کر دے رو کے عرض صداواں کر لے اللہ رحمت دعا دی کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل تاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا ایک اور مقام اللہ دے قرآن دا کئیاں بندیاں دی اے بڑی گل ہے جو ماں باپ نہیں پڑھی جائیے جو کما کے لائیے ماں باپ نو دیتی جائیے ساڈے بھی بچے نے بیوی ہے انہاں دا بھی کچھ خرچہ مرچہ کرنا ہے ہر شے ماں باپ نو دیتی جائیے ہاں شریعت کا مسئلہ سنیے قرآن کی نص سنیے اللہ پاک نے کی آکھیا ہے
صحابہ کے نبی پاک کو پوچھیا سونیا سب تو چنگا خرچہ کیڑا ہے جڑا اسی خرچ کریے سب سے بہترین خرچ کیا ہے یا آسمان تو وہی آئی کیا کیا اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کرنا آسمان تو قرآن آیا فرمایا وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ فرمایا میرے محبوب پیغمبر تواڈے کول پوچھدے نے خرچ کے دیتے کرنا چاہیے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین فرمایا بہترین خرچ ہوئے جڑا بندہ ماں باپ واسطے کردا ہے بہترین خرچ ہوئے جڑا بندہ ماں باپ تے خرچ کردا ہے لہذا پتہ لگا ماں باپ تے پہلے خرچ کریا کر ماں باپ نے پہلے نیکی کریا کر ماں باپ دا پہلے خیال کریا کر اللہ اللہ نے قربان جاواں صحیح البخاری وچ آندا ہے میری گل تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے تین بندے سفر کردے پہنے غار اندر چھپ گیا طوفان آیا تے غار دے دروازے دے ایک بڑی بڑی پتھر دی چٹان آ گئی ہن اندر بند نے 2023 نہیں فون کر کے کہہ دین بھی آؤ سانو کر لو 1122 دا دور نہیں جو ایمرجنسی کال کر کے کسی نو بلا لیا جائے پریشان ہن کی کرنا چاہیے کیویں کرنا چاہیے کدھر جائیے کیڑے پاسے جائیے اللہ اللہ دل اندر خیال آیا کیوں نہ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا کریے اپنا اپنا ایسا عمل پیش کریے جڑا یاد ہوے کہ ساڈا اے عمل زندگی دا بڑا بڑا عمل ہے ایک بندہ سجدے اندر گریا دعا کیتی دوجا بندہ حتیٰ کہ تیجا بندہ کھڑا ہو گیا ہے اللہ پاک دی بارگاہ اندر دعا کرن تو پہلا اپنے عمل نو اللہ پاک دے سامنے پیش کردا ہے عرض کردا ہے اللہ سونیا تو جان ہے میں بکریاں چرایا کردا ساں اور شام جدوں میں اپنے گھر جا کردا ساں میں بکریاں دا دودھ دھو لیندا اور برتناں دے اندر ڈال کے میں اپنے بڑھے ماں باپ کو لے کر کے جاندا اپنے ماں باپ نو دودھ پلاندا بعد اندر اپنے بیوی بچیاں دی خبر کردا اللہ سنے ایک دن میں لیٹ ہو گیا ماں تے میں چلا گیا ماں تے جدوں میں جناب پہنچی اپنے گھر اندر میں دیکھیا میری امی بھی سو گئی ہے میرا ابو بھی سو گیا ہے اللہ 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 میں بکریاں دا دودھ دھو کے برتن اندر ڈال کے اپنے ماں باپ دے سرانے جا کر کے کھڑا ہو گیا میری بیوی کہندی ہے انہاں بچیاں دا بھی تے کچھ سوچنا میرا بھی تے کچھ سوچنا میں آکھا تہاڈا سوچاں گا ماں باپ تو بعد سوچاں گا اپنی بیوی دا سوچاں گا ماں باپ تو بعد سوچاں گا اپنے بچیاں دا سوچاں گا پر ماں باپ تو بعد سوچاں گا نی میری یہ بیوی ہے میری غیرت گوارا نہیں کر دی کہ میری ماں بھوکی ہوے تے میری بیوی رجی ہوے نہیں میری یہ بیوی ہے میری غیرت گوارا نہیں کر دی میرے بچے رجی ہون تے میرا باپ بھوکا ہوے اسی کیویں گوارا کرنے ہاں اسی کیویں سوچ لینے ہاں عید والے دن ساڈے کپڑے نویں بیگم دے کپڑے نویں بچیاں دے کپڑے نویں بچیاں دے کپڑے نویں تے باپ دا پرانا کرتا باپ دا پرانا لباس ہے ماں دے سر تے دوپٹہ ہے جدے اندر پتہ نہیں کتنے چھید ہوئے نے ساڈی غیرت کیویں گوارا کر دیے اللہ اللہ میں قربان جاواں اللہ سونیا میرے بچے روندیاں روندیاں سو گئے میں اپنے بچیاں نو دودھ نہیں پلایا حتیٰ کہ میرے ماں باپ اٹھے نے تے میں اپنے ماں باپ دے خدمت اندر دودھ پیش کیتا ہے اللہ دے میرا عمل ماں باپ دی خدمت کرن والا بچیاں تے بیوی تے ماں باپ نو ترجیح دین والا عمل اگر اللہ تینوں پسند ہے نا تے سامنے سے مشکل جو رہائی عطا فرما دے میرے پیغمبر فرماتے نے ادھروں دعا والے ہاتھ
ہاتھ واپس لوٹے نے اللہ پاک نے غار دا بوا کھول چھڑیا ہے، اللہ پاک نے چٹان نو پراں کر دیتا ہے۔ حضرات دی وقار کی پتہ لگا، پہلا حق ماں باپ دا، پھر بیوی بچیاں دا، پہلے کھلا ماں باپ نو، پھر کھلا اپنے بچیاں نو۔ اللہ اللہ نے قربان جاواں جماعت دے بہت بڑے عالم دین حضرت مولانا محمد حسین شیخوپوری سب کو رحمت اللہ علیہ فرماتے نے سن 47 دی اندر جدو ہندوستان پاکستان الگ الگ ہویا، فرماتے نے میں ہندوستان وچوں نکلیا پاکستان جان واسطے، تے میرا جڑا ہندوستان اندر گھر سی نا، فرماتے نے میں اپنے پورے گھر وچ نظر پائی، میں کی لے کر کے جاواں، واپس نہیں آنا کوئی نہیں، بارڈر بن جانا ہے، دیواراں بن جانیاں نے، دوبارہ پتہ نہیں اس ملک اندر آیا جاوے کہ نہ آیا جاوے، اے میرا گھر میں کی لے کر کے جاواں، فرماتے نے گاواں مجھاں کرے کھلوتیاں اے لے جاواں، نہیں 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 وہ گھر وچ پیسے پے او لے جاواں، فرماتے نے میرے والد محترم نو گھنٹیاں دی مرد ہے تے میرے ابا جی چار پائی تے بیٹھے ہوئے نے چل پھر نہیں سکدے، فرماتے نے میں اپنے پورے ویڑے وچ کھڑا ہو کے نظر ماری، مجھاں گاواں بھی سن، پیسے بھی سن، گھر وچ بڑا کچھ موجود سی، لیکن مینوں اپنے پورے ویڑے دے وچوں سب تو قیمتی دولت نظر آئی تے باپ والی نظر آئی، سب تو قیمتی سرمایہ نظر آیا، اپنے باپ والا نظر آیا، فرماتے نے میں اگے پڑھیا تے بد کی اپنے باپ نو اپنے کندھیاں تے چک لیا تے چک کے تے میں دوڑا لگا دتیاں، اللہ اللہ مگر جناب سکھ پیغام مارن واسطے میں دوڑدا جا رہا ہوں، دوڑدا جا رہا ہوں، کدی گرنا وا کدی دوڑنا وا، کدی کیویں مشکلات اندر، تے میرے ابا جی کہندے نے بیٹا محمد حسین میں تے ادا کو پہلے ہی مریا پیا وا تے چھڈ دے مینوں تے آپ تو چلا جا، میں تے پہلے ہی ادا مریا پیا وا، جے ادا اور مر جاواں گا تے کوئی گل نہیں، تو اپنی جان بچا کے پاکستان چلا جا، فرماتے نے میں آکھیاں بابا میں اس پاکستان دا کی کرنا ہے جتھے میرا باپ ہی نہ ہووے، میں اس ملک وچ کی رہن جانا ہے جتھے میرا باپ نہ ہووے، ابا میں تینوں نال لے کے جاواں گا، فرماتے نے میں اپنے کندھیاں تے چک کے تے اپنے باپ نو لے کر کے پاکستان آیا، جدوں میں پاکستان آ گیا نا میں بڑا ریلیکس ہو کے بڑے آرام نال تریا جا رہا ہوں، خطرہ ٹل گیا ہے، پریشانی کوئی نہیں، کوئی پسینہ نہیں، بڑے آرام نال تے میں کی ویکھیا ہے انج لگدا ہے جویں میرے سر تے پانی دے قطرات پہ ڈگدے نے، تے میں جناب نظر ماری تے ویکھیا میرے ابے دیاں اکھاں چوں اتھرو پہ نکلدے نے، میرا ابا روندا پیا ہے، میں آکھیا ابا جی کیوں روندے پئے ہو؟ فرمایا بیٹا اللہ کولوں دعا کردا پیا ہاں، یا اللہ میرے پتر نے مینوں کندھیاں تے چکیا ہے تے دنیا میرے پتر نو اپنے ہتھاں تے چکی پھرے، اللہ میرے بیٹے نو دنیا اپنی تلیاں تے چکی پھرے، او کاڑے والیا اللہ پاک نے پھر باپ دی دعا نو رنگ لایا، او وقت دنیا نے ویکھیا ہے، تہاڈے وچوں کئی بابیاں نے بھی ویکھیا ہے، مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ نو واقعی دنیا نے تلیاں تے چکی رکھی ہے، واقعی لوکاں نے تلیاں تے چکی رکھی ہے، کائنات دے لوگوں اللہ پاک نے ماں باپ دیاں دعاواں وچ بڑیاں برکتاں رکھیاں نے، بڑیاں سانیاں رکھیاں نے، اللہ اللہ میں قربان جاواں، اپنے ماں باپ دی قدر کریا کر، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے، مکان چل جو سلامت ہے تو نعمت کیا ہے، یہ کرا دی تو نبی راضی کرا دی ہے خدا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، قال اللہ تعالی قل تعالوا اتل ما
حرم ربکم علیکم اللہ تشرکوا باللہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ توفیق دے، ماں باپ دی عزت کریا کرو، ماں باپ دا قدر کریا کرو، زندہ نے قدر کرو، جے فوت ہو گئے نے دنیا تو چلے گئے نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، پھر قبرستان جا کے اپنے والدین دی قبر تے دعا بھی کریا کرو۔ جڑے سانو نہیں بھول دے اسی انہاں نوں کیویں بھول جانے ہاں۔ اللہ پاک ماں باپ دا قدر کرن دی توفیق عطا فرمائے۔